بھائی صاحب، مسئلہ سمجھو۔ حضور فرمایا، جیویں نوح علیہ السلام دی کشتی ہے، اونج میری آل دی محبت ہے۔ ایہدا مطلب ہے، محبت ڈنگراں نوں وی آل رسول دی دتی جائے نا، تے پار ہو جانا نے۔ تے جے بڑے پڑھے لکھے مولوی نہ دتی، کوئی بڑا پڑھیا لکھیا ہووے تے آکھے میں سیداں دے گھر جمیا، جے آل رسول دی محبت نصیب نہ ہوئی، تے بھاویں جیہڑے گھر وی جمیا ہویا، جیویں نوح علیہ السلام دے پتر نوں آکھیا نا، انہ لیس من اہلک، ایہہ تہاڈا اہل۔ ایہہ ہے میرے نبی پاک سرکار دی آل دا رتبہ۔ اک جملہ بول کے میرے نبی پاک سرکار نے کتنے راز کھول۔ فرمایا کشتی ہے نہیں، پر نوح علیہ السلام دی کشتی۔ ایہدا مطلب ہویا، حضور دسیا ہے کہ میری آل دی محبت تے مودت صرف انساناں تے ہی نہیں، جانوراں تے وی لاگو، کیونکہ نوح علیہ السلام دی کشتی جانور وی بیٹھے۔ امام موسیٰ کاظم، انہاں دے دور وچ بادشاہ آکھیا، جے سید ہوئے، جانور انہاں نوں مندے ہونے، شیر چھوڑ دیو۔ انہاں شیر چھوڑیا پنجرے وچ۔ اس نے آ کے پیراں نوں چومیا اور دسیا، میں شیر درندہ ضرور ہاں، پر میں آل رسول دے پیر چومن آلا۔ بھائیا، گل رمز دی ہے، جے کسے نوں سمجھ آئے۔ دا مطلب ہے، آل رسول دا ادب کرنا شیراں دا کم ہے، گدڑاں دا ایہہ کم ہی نہیں ہے۔ اللہ تعالیٰ آپ نوں برکت عطا فرمائے، اللہ تعالیٰ آپ نوں جزائے خیر عطا فرمائے۔ فرمایا، میری اہل بیت انج نے جیویں نوح علیہ السلام دی کشتی۔ میں قربان جاواں، میرے محبوب نبی دی آل دا رتبہ کڈا بلند ہے۔ اور ایہدے اُتے آپ نوں میں قرآن دی چند آیات پیش کرنا چاہنا۔ پھر دوبارہ اس گل تے چند آیات پیش کراں گا، پھر ایتھے آواں۔ ہر نبی دی آل، بھائی غور نال سماعت کر لو، ہر نبی دی آل اپنے زمانے دے تمام انساناں نالوں فضیلت رکھدی ہے۔ ایہدے اُتے دلیل کر رہے ہیں۔ عزیزانِ من، میرے اللہ فرماندے نے، ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ اللہ دا قرآن سنیے، اللہ فرماندے نے، اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ دا قرآن ہے بھائی صاحب، اللہ فرماندے نے، یا مریم ان اللہ اصطفاک وطہرک واصطفاک علی نساء العالمین۔ اللہ فرماندا ہے، میں حضرت عمران دی آل نوں اپنے زمانے دی تمام انسانیت تے فضیلت عطا فرمائی ہے۔ میں ابراہیم دی اولاد نوں تمام انساناں تے فضیلت عطا فرمائی ہے۔ میں حضرت عمران دی اولاد نوں فضیلت عطا فرمائی ہے۔ میں حضرت یعقوب دی اولاد نوں اپنے زمانے دے سارے انساناں تے فضیلت عطا فرمائی ہے۔ لیکن جدوں مصطفیٰ کریم دی واری آئی ہے، اللہ فرمایا، سوہنیا، اعلان کر دے، جویں میں نبیاں دا سردار آں، میری آل ساریاں انساناں دی سردار بنائی گئی اے۔